جی السلام علیکم، میں واں خرم آزاد اور تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ اج اسی گل کراں گے کہ طالبان حکومت نوں کسے ملک نے ہجے تک تسلیم کیوں نہیں کیتا۔ ایہدے اتے ساڈی اج نا ساری ساڈی گل بات ہوئے گی۔ اچھا، جے طالبان نے 20 سال دی سرتوڑ محنت اور جہاد نال اور بہت بڑی قربانی نال اگر اسلامی نظام حکومت قائم کر لیا تے اوہنوں کوئی ملک ہجے تک تسلیم نہیں کر رہیا، کوئی اسلامی ملک وی ہجے تک تسلیم نہیں کر رہیا۔ اگرچہ چائنا اور رشیا نے اشارے دتے کہ اسی تسلیم کراں گے، لیکن اوہ تسلیم ہجے تک نہیں کر رہے۔ ایہدے چ شاید کوئی گل بات آ، کوئی حکمت ہے۔ لیکن جیہڑا پاکستان آ، سب توں زیادہ ایس ٹائم جیہڑا قربانیاں دین والا ملک آ، اوہ دے رہیا، پاکستان دے رہیا۔ اوہناں ٹیکس کئی ہٹا تے آ، باقی امداد جا رہی آ، کیونکہ دوسری طرفوں سمندر بڑی دور آ، ادھروں ساڈا سمندر جیہڑا اوہ، جس طرح کہ سینٹرل ایشیا دے ممالک جیہڑے نیں، ترکمانستان، قزاقستان، ازبکستان، اوہ جیہڑے ملک استعمال کر رہے نیں، تاجکستان وغیرہ، اوہ وی طالبان استعمال کرن گے گوادر دی پورٹ جیہڑی۔ گوادر دی پورٹ جیہڑی اوہ ایس ٹائم تکمیل دے مراحل چ ہے۔ اور ادھروں اوہناں نزدیک آ فیر چمن دا بارڈر اور دوسرا طورخم دا بارڈر جیہڑا، اوہدے ذریعے زیادہ تجارت جیہڑی ہوندی ہے۔ تے پاکستان دی مجبوری ہے، اگر پاکستان پورا آزاد اگر ہووے، یعنی کہ اگر اسی I am F دے غلام نہ ہوئیے، کیونکہ I am F دی وجہ توں اسی غلام ہاں اور اسی آزادانہ جیہڑا معاشی فیصلے اسی نہیں لے سکدے۔ سانوں مالی مسئلہ اس واسطے، ورنہ ہجے تک پاکستان نے تسلیم کر لیا ہونا سی۔ لیکن ترکی دا وی اپنا مسئلہ، ترکی نے وی اشارہ دتا سی کہ شاید اوہ تسلیم کر لئے، اوہناں دی گل بات وی ہوئی عمران خان دی، طیب اردوغان دی، لیکن بعد چ کوئی اگے پیش رفت کوئی نہیں ہوئی۔ اگرچہ چائنا، رشیا، پاکستان، ایران، قطر، ٹرکی، ایہناں سارے ملک جیہڑے ایہناں دے سفارتخانے کم کر رہے نیں، آزادانہ سارا کم چل رہیا، تجارت چل رہی ہے، باقی سارے معاملات چل رہے، لیکن تسلیم کسے نے ہجے تک نہیں کیتا۔ اور چائنا، رشیا توں علاوہ کوئی مسلمان جیہڑے ایس ٹائم ہے نیں، 57، 58 ملک نیں، اوہناں چ اوہ ہجے تک اوہ طاقتور اونا ملک، یعنی کہ اونا کوئی صحیح جیہڑا نا کہ اوہنوں کہندے چودھری ملک نہیں ہے جیہڑا کہ کہہ سکے کہ مینوں جو کرنا کر لو، اوہ کوئی وی نہیں ہے۔ سارے کی مغربی پٹھو نیں، سعودیہ سمیت، یعنی کہ اوہناں دے حکمران ایہو جیہے نیں۔ اور اس طرح ملائیشیا، اوہ وی ساتھ دیندا، لیکن اوہ سرعام ایس معاملے چ ساتھ نہیں دے رہیا، جس طرح کہ پاکستان ساتھ دے رہیا ہے یا ترکی ساتھ دے رہیا ہے۔ پہلی واری سعودیہ نے ساتھ دتا سی، لیکن اوہ ہن وی یعنی کہ نا صحیح طرح ساتھ نہیں دے رہیا۔ تے اگے کہ ہن جیہڑی ٹرائیکا جیہڑی پلس کانفرنس ہوئی، ایہدے وچ اسلام آباد جیہڑی منعقد ہوئی، کل جیہڑی منعقد ہوئی کانفرنس، اوہدے وچ مین میزبانی کیتی پاکستان نے اور اوہدے وچ جیہڑے دوسرے ملک اوہناں نے شرکت کیتی، اوہناں کیتی امریکہ اور چائنا اور رشیا نے۔ تے اوہدے چ سب توں وڈا امریکہ دا اعتراض ایہہ سی کہ جیہڑی افغانستان دی حکومت ہے، اوہ پوری قومی حکومت نہیں ہے۔ جبکہ طالبان کہندے کہ اسی پشتون توں علاوہ ازبک، تاجک، یعنی جیہڑے فارسی اور دری زبان بولدے، سارے اسی نا شامل کیتے۔ لیکن مغربی دنیا دا مسئلہ بڑا الٹ آ، جس طرح کہ طالبان دے نامزد سفیر نیں اقوام متحدہ دے، سہیل شاہین صاحب، اوہناں کہیا کہ ایہناں دا مسئلہ بڑا الٹ اور بڑی عجیب منطق آ۔ ایہناں دا بڑا عجیب گل بات ایہہ آ کہ ایہہ کہندے کہ اوہ ازبک، تاجک اور اوہ جیہڑے سابقہ حکومت چ کم کر رہے آ، اوہ لو جیہڑے اسی کہنے آں، اوہ لوک لو، جبکہ اوہ کہندے سارے موجود لوک نیں، اوہ ٹیکنوکریٹ لئے نیں، قابل افراد لئے نیں، جیہڑے بالکل باصلاحیت افراد جیہڑے نیں، اوہ اسی رکھے نیں، اوہ اسی لئے نیں۔ تے ایہہ کہہ رہے کہ اوہ لو جیہڑے کہ اسی کہنے آں۔ مثلاً عمران خان گورنمنٹ جیہڑی آ، اوہ پرویز خٹک دی جگہ تے مولانا فضل الرحمان نوں لے رہے، اوہ وی پٹھان پرویز خٹک وی ہے۔ کوئی بندہ کہوے کہ تہاڈے کول پٹھان نہیں ہے جی، اوہ دوسرا بندہ ہے پٹھان پاؤ، کہن گے ساڈے کول پٹھان ہے پرویز خٹک، عمران خان نے کہنا میری کمینی نہیں جی، فضل الرحمان نوں، عمران خان کدی وی اس طرح نہیں کرے گا۔ یا تسی اسد عمر دی جگہ تے زبیر عمر لے لو نون لیگ دا، حالانکہ دوویں بھرا نیں، لیکن اوہ کدی وی نہیں عمران خان گورنمنٹ جیہڑی عمران خان کمینہ اس طرح کرے گی۔ اس طرح نہ ہی اگر نون لیگ یا پی پی دی گورنمنٹ ہوندی، نہ ہی اوہناں اس طرح کرنا، کوئی وی دنیا دا ملک اس طرح نہیں کردا۔ ایہہ صرف اس واسطے معاملہ بنایا گیا بھئی اپنے ساڈے بندے لو، جیہڑے کہ حامد کرزئی، اوہ اوہناں دے پٹھو نیں، حامد کرزئی، اشرف غنی یا پچھلی گورنمنٹ چ رہ چکے آ۔ جدکہ اوس گورنمنٹ دے وی بندے طالبان نے لے لئے آ۔ اوہناں کہیا جیہڑی ضرورت آ ساڈی، اچھے بندے جیہڑے سانوں پسند ہون گے، اسیں لازماً لاں گے۔ اور کئی بندے کم کر رہے ساری، کیونکہ کمانڈ جیہڑی اتوں چینج ہوئی، باقی تھلیوں تاں سارا اوہی کم نا چل رہیا۔ اوہناں دا مرکزی بینک دا جیہڑا سربراہ سیگا، اوہ آئے نیں ہور، باقی کئی وزارت خزانہ چ، مالیات دی وزارت چ اوہی بندے کم کر رہے نیں جیہڑے پہلے سیگے۔ اوہناں چوں اچھے طالبان انٹرویو لے کے اوہ اپنے لے لئے نیں۔ اوہناں نوں پتہ چل جاندا کہ کیہڑا بندہ جیہڑا ساڈی جیہڑی نظریات آ اوہدا حامی اے اور کیہڑا بندہ جیہڑا دوسرے نظریات جیہڑے اوہدا حامی اے۔ اچھا، اس طرح ہی ایہہ مغربی دنیا دی اس طرح نا عجیب منطق آ اور عجیب تک آ۔ اور فیر سب توں وڈا جیہڑا اس ٹائم مغربی دنیا نوں سب توں وڈی اصل وچ جیہڑی چڑ ہے، اوہ ہے اسلامی نظام حکومت توں۔ کہ اگر اسلامی نظام حکومت نہ ہووے، اسلامی جمہوریہ ہووے، یعنی اگر اسلامی جمہوریہ اگر حکومت ہووے تے فیر اوہنوں کوئی مسئلہ نہیں ہووے، اوہ کہوے جی ٹھیک آ بس جی جو مرضی تسی کرو، تسلیم وی کر لین اوہدا پورا، یعنی کہ ایہدے تے طالبان دے اوہ گانے گاؤن پورے۔ لیکن مسئلہ ایہہ ہے کہ اوہناں نوں جیہڑے اسلامی نظام حکومت توں اصل وچ جیہڑے مغربی اسلامی مفکرین نیں، اوہ سارے بندے نیں، اوہناں نوں ایہہ ڈر ہے کہ اگر یعنی کہ کامیاب ہو گئے طالبان تے ایہدے اثرات پوری دنیا تے ہون گے۔ تے اس واسطے ایہناں نوں ایتھے ہی روکیا جاوے۔ اوہ تے ایسو جی یعنی کہ ناکہ بندی اس واسطے پوری دنیا تے کیتی طالبان دی، پوری دنیا نے معاشی ناکہ بندی۔ اور معاشی ناکہ بندی سب توں خطرناک ہوندی ہے کہ جدوں کسے دی معاشیات ہٹا دو گے، اوہدے تہذیب تے فرق پؤ گا، اوہدے رویاں تے، اور ساری اوہدی سیاسی گل بات ساری جاندی رہے گی۔ جدوں تک کہ تہاڈی معاشی تسی ناکہ بندی جدوں تک تسی کرو گے، معاشی اگر کسے دی کرتی ہے تے اوہ سارا سسٹم اوہدا سارا کچھ ہی نا بند ہو جائے گا۔ اور لیکن طالبان جیہڑے آ اوہ کھڑے اپنی جگہ تے۔ قطر، ترکی اور دوسرے ملک جیہڑے نیں، اوہ چیزاں وغیرہ دے رہے، سارا کچھ امداد کر رہے آ۔ اور طالبان اس واسطے اپنے کھلوتے نیں کہ کیونکہ اللہ نے کہندے وعدہ کیتا کہ جیہڑا میرے نظام نوں نافذ کرے گا، اللہ فیر اوہدا ساتھ دے گا۔ اس واسطے ایہہ طالبان دی گل بات آ کہ یعنی کہ جیہدی اللہ نے ضمانت دتی ہووے۔ طالبان دا کہنا ہے، طالبان دے امیر جیہڑے ہے نیں ملا ہیبت اللہ اخوندزادہ، امیر المومنین نیں، جیہڑے مین اتے سربراہ نیں، سپریم کمانڈر کہیا جاندا جنہاں نوں، اوہناں دا کہنا کہ، اس طرح دوسرے نائب وزیر اعظم ملا عبدالغنی برادر نے وی کئی واری گل کہی، فیر اوہناں دے ملا محمد حسن جیہڑے وزیر اعظم نیں، اوہناں نے وی کہ جیہڑی گل بات اللہ دا وعدہ، اوہ اللہ دا وعدہ سچ ہے اور باقی دنیا جیہڑی ساری جھوٹی ہے۔ اوہ کہندے وی جو مرضی مسائل آ جائے، اسی سامنا کراں گے اور اسی ایہہ جیہڑے گل بات کہہ رہے کہ ساڈا ایہہ بندے شامل کرو یا عورتاں دے حقوق دے بارے کہہ رہے ہو۔ فیر چائنا نے ایہدے اتے کہیا، اوہناں نے کہیا وی عورتاں دے حقوق نہیں کر رہے، اوہناں کہیا پورا عورتاں دا خیال رکھیا جا رہیا ہے۔ اور چینی جیہڑے وزارت خارجہ دی ترجمان، اوہنے کہیا کہ ایہہ صرف امریکہ دا بہانہ کہ عورتاں دے حقوق دا بہانہ کر کے نا صرف ایہہ مداخلت کرنا چاہندا ہوندا کسے وی ملک دے اندرونی معاملات تے امریکہ جیہڑا۔ صرف ایہدا گل بات، ہور کوئی ایہو جیہی گل بات نہیں ہے۔ تے اوہناں کہیا پورا ہی مقابلہ کراں گے ڈٹ کے طالبان نے۔ اور جس طرح انے سالاں توں لڑدے آ رہے، اوہ کدی وی نہیں کہن گے وی دوسرا بندہ کوئی شامل کر لو یا ہور کوئی گل بات ایہو جیہی من لو۔ جیہڑے کہ اوہناں دے نظریات اور اوہناں دے قومی مفادات اور اسلامی جیہڑے نظریات اوہدے خلاف ہووے۔ تے طالبان نے کہیا اسی ان شاء اللہ تعالیٰ پورے اسی کاربند ہاں، اسلامی حکومت اسی آ، امارت اسلامی افغانستان اس واسطے اوہناں ناں رکھیا، یعنی کہ پوری اسی حکومت جیہڑی اسلامی نظام دے تحت چلاواں گے۔ اور اوہ دن دور نہیں ہے جدوں کہ افغانستان جیہڑا ہے اور اک ترقی یافتہ اور جدید جیہڑے ملک آ اوہناں دی صف وچ جیہڑا شامل ہو جائے گا۔ تے میں کہندا تسی کمنٹ کرو، اگر میری ویڈیو اچھی لگدی تے ہور کیہڑے ٹاپک تے ویڈیو بناواں، اوہ وی دسیا کرو، سارا کچھ نا کھلے دل نال تسی دسو۔ تے آخر تے میں کہوں گا کہ اپنا خیال رکھو اور میرے چینل دا وی رکھو۔ اگر نہیں سبسکرائب کیتا تے سبسکرائب کر لو اور گھنٹی دا بٹن دبا دیو کہ تہانوں میرا نوٹیفکیشن جیہڑا اوہ ملدا رہوے۔ تے اگلی نویں ویڈیو چ فیر ملاں گے۔ اوکے جی، رب راکھا۔